تے کون ہے دے والی دے دادے نو کہندا لجپالا میری داڑھی دے بال چٹے ہوں گے بابا میرے سر دے بال بھی چٹے ہوں گے بڑیری عمریں ہوں گی میں کتاباں چ پڑھیا ہے جس پیر و سونا ماں دی گودی چ آوے گا آسماناں تے نور دا تارا چڑھ جائے گا ایس کہنے لگا بابا میں جدوں دا کتاباں چ پڑھیا آئی جدوں پیر دی رات آوندی ہے میں کدے سو کے نہیں ویکھیا پیر دی رات میں اپنے گھر دی چھت تے چڑھ جانا تے آسمان ول ویکھ کے کہنا چڑھ وے چنا کر روشنائی تے تیرا ذکر کرے دے تارے ہوں گلیاں دے وچ پھرن نمانے تے لالاں دے بن جا رے شالا مسافر کوئی نہ ہوئے دے ککھ جنا تو بابا جی میں کتابہ جب پڑھیا جیسے پیر ہو آوے گا آسمانہ تے نور دا تارا وہ بولو تے صحیح چڑھ جائے گا تے جو تو پیر دی رات ہوندی ہے میں کدے سوتا نہیں چھات تے چڑھ جائے دا تے آسمانہ ور ویکھ کے آتی ہے تاریا چڑھ جا تے کہنا بابا جی راتی میں اپنی اکھاں نال ویکھیا ہے آسمانہ تے نور دا تارا چڑھ گیا ہے میں تو آڈا ذوق چیک کرنے واسطے مٹھا جا پڑھ نہ لواں نہیں ودی نو ستے خیران سارے بولو سبحان اللہ میلاد دے منکرن حضرت بابا سائیں سردار رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی جواب دیتا ہے تو بابا جی سائیں سردار فرما دے نے گندے پانیوں جمے ہیں لال تیرا انہوں خوب تو چومدہ چاٹنائے اسی اسم محمد جے چم بھئیے اتو لوس نائے وچوں گھٹ نائے تے آنا بشر تو کدوں انکار ساڑا اسے گل دی مالا رٹ نائے قد جاءکم من اللہ نور جے سائیں سردار پڑھئے سر پھیر نائے بوتھی وٹ نائے اگلی گل سنو تو بابا جی فرما دینے غیر اللہ مشین چلان والے سنے حج کر کے ملا جی آئے او نبی قدم رگڑے چشمہ پھٹ پیندے آبے زم تے رج کے پی آئے او تے صفا مروہ عرفات شیطان روڑے کر کے حاجیاں بچ لکھی آئے او اے اداواں انسان سردار سائیاں تے دسو رب دا کر کے کی آئے او اگلی گل سنو ملادی ہو اسی ہیں ملادی اسی کی ہیں جیڑا ملاد کردہ ہے وہ بسترے دے سوندہ ہے تے جیڑا ملاد دا منکر ہے بسترہ ہر ویلے ہو دیتے ایک پاسے ٹوئی بھی نہیں میں درس انجامی پڑھ دا رہے ہیں مناظرہ رشیدیاں پڑھ دیں استادیں کے شعر سنایا ہے ملاد دے منکران لئی سبحان اللہ کو تو انہوں بھی سناواں
تو میرے استاد فرماندے ہوندے سن پھرا کے اس طرح سر تے چکا کے بسترا سر تے پھرا کے اس طرح سر تے چکا کے بسترا سر تے کروں کڈے نکمے نو پراواں یا رسول اللہ اجے سوجی بھی نہیں پج دی یہ پج جاندہ ہے پہلائی جدوں میں شب رات دا حلوہ پکاواں یا رسول اللہ کرا کے ٹنڈ پھر دائے پنڈو پنڈ پھر جاندہ ہے رائے ونڈ اے دے سر وچ میں 100 جتیاں کھڑاواں یا رسول اللہ انہوں پتہ لگا ساڑھا بہنا بکار نہیں ان ملادی بولے سبحان اللہ تقریر شروع کریے قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کی تھی خالق کائنات نے فرمایا وَرَفَعْنَا میں بلند کیتا ہے تُسی کون ہو فرمایا تُولِجُ اللَّيْلَ وَالنَّحَارِ تُولِجُ النَّحَارَ وَاللَّيْلِ اسی یوم جڑے دن چو رات کڑنے ہیں تے رات چو دن کڑنے ہیں وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اسی ہر چیز تے قادر ہیں وَرَفَعْنَا اسی بلند کیتا ہے یا اللہ کی کیتا ہے فرمایا ذکر رکھ ذکر بلند کیتا ہے کیدا کیتا ہے کیدے لئی کیتا ہے اللہ یار نو مخاطب کر کے فرمایا لاکا سونیا تیرا کیتا ہے تے تیرے لئی کیتا ہے تیرا کیتا ہے تے تیرے لئی کیتا ہے لو بھی پہلی بار تو اڈے پینڈا یا جملہ دین لگا یاد رکھو کہ سمجھان واسطے مثال دیا میں انگلیش نہیں جاندہ میں علامہ رہو صاحب نو آکھا جی منو کسے کالج دے چلوا دیو تو میں لیکچرار لگنا ہے اتھے انگلیش دا لیکچر دیا کرانگا تو میرے کو ڈیگری بھی کوئی نہ ہوئے تو میں جامعہ ہو سکنا نکل جا بھی مولوی انگلیش ہوندی نہیں جا کے کتن بسے عربی پڑھا انگلیش دا لیکچر لین آگے ہیں پھر میں علامہ صاحب نو آخری تواڈی سفارش چل دی ہے تے تساں مینوں اوتھے لوا دیو یہ ایویں کاغذ تے میرا نام لکھ کے لے جان نال اپنا نام لکھ دین سفارش انہاں دی چل جائے شان کی دی ود گئی اوتھے میں لیکچرار لگ گیا لیکن سبب کون بنیا علامہ صاحب مینوں تے انگلش ہوندی نہیں سبب بنے علامہ صاحب تے ڈیوٹی لگ گئی میری شان ود گئی میری عہدہ مل گیا مینوں بلا تشبیہ و تمثیل آکھاں اللہ فرماندا ورفعنا لک ذکرک سونیا تیرا ذکر میں بلند کیتا ہے کسے دے سبب نہ نہیں کیتا تو تے آپ سبب میں کملی والے آپ سبب میں کسے دے سبب نہ تیرا ذکر بلند نہیں کیتا ورفعنا لک ذکرک سونیا تیرا ذکر تیرے لئی بلند کیتا ہے اچھا انہوں کنہ کو بلند ہے ہر نبی نے میرے نبی دا ذکر کیتا ہے اللہ دا نبی ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر خانہ کعبہ بنا لیا عرض کی تھی یا اللہ ربنا وبعث فیہم رسولا یا اللہ تیرا گھر بنا میں دیتا ہے وسان واسطے یار بھیج دے یہ تے ابراہیم علیہ السلام میرے نبی دا ذکر کر دے موسیٰ علیہ السلام گئے کوہ تور تے تورات لکھی سی پھٹیاں تے اللہ فرمایا موسیٰ علیہ السلام چکو تے لے جو اللہ دا نبی موسیٰ علیہ السلام پھٹے چکے تورات لے کے لگے فرمایا موسیٰ رکو تانو محمد مصطفیٰ دی محبت چ موت آوے تے محمد دی یال دی محبت چ موت آوے عرض کیتی یا اللہ تورات تے مل گئی ہے اے محمد کون ہے فرمایا جاندہ نہیں اے میرا یار ہے اینو نہ بناندا تے تم بھی میرے سامنے کھلو کے مٹھیاں مٹھیاں گلاں نہ کردا ہوندا فرمایا جے تو بھی میرے سامنے گلاں پیا کرنا ہے میرے یار دا صدقہ پیا کرنا ہے ورفعنا لک ذکرک اللہ فرماتا سونیا تیرا ذکر تیرے لئی بلند کیتا ہے اچھا کنہ کو بلند کیتا ہے سبحان اللہ بولو تے قرآن پڑھیے اینج نہیں اچھا جا بولو سبحان اللہ تو اللہ کریم نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے فرمایا میں یار شاہد بھی بنایا مبشر بھی بنایا تے نذیر بھی بنایا ہے وداعیا الی اللہ دا تاج بھی یار دے سر تے پایا ہے کون ہے دے والی دیاں شانہ بیان کر کے اللہ نے فرمایا وبشر المؤمنین نبی ان لہم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا مومنوں خوش خبری ہوئے میں یار فضل بنا کے بھیجے آئے عرض کی دیا اللہ کسے نو پتر عطا کرے باپ اپنا پتر گودی چلے کے کہتا میرے بھی اللہ دا فضل آ گیا یا اللہ کسے دا کاروبار چنگا ہوئے تے کاروبار دا مالک کہتا اللہ دا فضل آ گیا کسے دی کوٹھی یا کار چنگی ہوئے کوٹھی کار دا مالک کہتا اللہ دا فضل آ گیا اللہ فرمایا دنیا والیوں یہ تے
فضل نے میرا یار بڑا فضل میں اپنے یار نو فضل کبیر بنایا ہے الحمد تو لے کے بناس دی سین تک سارا قرآن پڑھی جا قرآن میرے نبی دیا ناتا دانا ہے اس واسطے سنی تے قرآن پڑھ کے کہتا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے کون ہے دے بالی دے غلام آیا تینوں میں تاریخ پڑھ کے دساں نبیاں بیچ بھی میرے نبی ورگا کوئی نہیں اللہ دے نبی آدم علیہ السلام دا زمانہ آیا آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا اللہ نے فرمایا میری خاطر جنت چھڑنی پوے گی عرض کیتی یا اللہ چھڑ دے مگا راضی ہو جا اللہ دے نبی نوح علیہ السلام دا زمانہ آیا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر 950 سال دین دی تبلیغ کرنی پوے گی عرض کیتی یا اللہ کر دے مگا راضی ہو جا اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا زمانہ آیا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر بلدی اگ چ جانا پوے گا عرض کیتی یا اللہ تر جاواں گا راضی ہو جا اللہ دے نبی اسماعیل علیہ السلام دا زمانہ آیا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر میں نا دی وادی تے لیٹ کے گردن تے چھری چلوانی پوے گی عرض کیتی یا اللہ چلوا لواں گا راضی ہو جا اللہ دے نبی موسیٰ علیہ السلام دا زمانہ آیا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر فرعون نال مکھا لانا پوے گا عرض کیتی یا اللہ لا لواں گا راضی ہو جا اللہ دے نبی یعقوب علیہ السلام دا زمانہ آیا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر 40 سال پتر دی جدائی سہنی پوے گی عرض کیتی یا اللہ سہ لواں گا راضی ہو جا اللہ دے نبی یوسف علیہ السلام دا زمانہ آیا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر نبی بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کیتی یا اللہ وک جاواں گا راضی ہو جا نبی بن کے میرے کھوچ جانا پوے گا عرض کیتی یا اللہ تر جاواں گا راضی ہو جا اللہ دے نبی ایوب علیہ السلام دا زمانہ آیا عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں راضی ہو جا فرمایا میری خاطر 18 سال بیماری سہنی پوے گی عرض کیتی یا اللہ سہ لواں گا راضی ہو جا ہر نبی کہندا رہے ربا راضی ہو جا ربا راضی ہو جا جدو تیرے تے میرے نبی دی واری آ گئی کون ہے دے والی نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ ڈوبیا سورج موڑنا تیرا قانون تے نہیں میرے علی دی نماز جاندی ہے عرض کیتی یا اللہ ڈوبیا سورج ہی موڑ دے اللہ فرمایا کملی والیا جتھے آکھے گا سورج کر دیواں گا سونے راضی ہو تھلے نہیں پونا جتھے آکھے گا سورج کر دیواں گا سونے
راضی ہو جا. ہر نبی کہندا یا اللہ تو راضی ہو جا. اللہ نے یار نال اتنا پیارے فرمایا کملی والے جتھے تو آکھیں گا میں سورج اوتھے کر دیواں گا, پر کملی والے تو راضی ہو جا. خدا کی رضا چاہتے ہیں دو عالم, خدا چاہتا ہے رضائے محمد. ایک گل ایتھوں تک ہی نہیں, پھر مقام صبا دی وادی تے سورج آیا بھی. نبی پاک علیہ السلام حضرت مولا علی پاک بھی آ رہے تے سفر دے وچ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنا سر مبارک رکھیا مولا علی پاک دی گودی چ تے حضور آرام فرما رہے. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دا سر مبارک گودی چ رکھیا. گودی چ رکھ کے نا حضور دا مکھ تے رج رج کے نبی پاک علیہ السلام دے ودھا والے چہرے دی دید پہ کر دین. حضور دی زیارت کر رہے, نبی پاک علیہ السلام دا مکھ ویکھ رہے. اے ویکھن دا تذکرہ او شور کوٹ تے جھنگ دی نگری دے تاجدار حضرت سخی سلطان باہو نے کیتا. حضرت مولا علی نبی پاک علیہ السلام دا مکھ ویکھ رہے تے سخی سلطان باہو نے قلم چکیا. آپ نے یہ نقشہ بیان فرمایا کہ حضرت مولا علی کس چاہتے کس محبت نہ حضور دی دید کر رہے. تو آری بندے سلطان فرما دینے اے تن میرا اے چشیمہ ہوئے کہ میں مرشد ویخنا رجا دولو دے مڈ لکھ لکھ چشیمہ تے ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینوں صبر نیا تے میں ہور کی دے والے جا مرشد دا دیدار بے باغ تے مینوں لکھ کروڑا چاہوں. مولا علی رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے مکھ تے نگاہ لائی. عصر دی نماز دا ویلا, کیڑی نماز دا سارے بولو گے؟ عصر دی نماز دا ویلا تے سورج ڈوب گیا تے حضرت مولا علی پاک دیاں اکھا چو اتھرو آئے تے ودھا والے چہرے تے ڈگا. نبی پاک علیہ السلام نے آنکھ کھول کے فرمایا علی خیر ہے؟ کملی والے سورج ڈوب گیا ہے. علی تو کی پیا کردا سا؟ سونے میں تہاڈی اطاعت پیا کردا سا, میں تہاڈی اطاعت پیا کردا سا کملی والے. کون دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علی پھر دس ادا پڑھنی ہے کہ قضا پڑھنی ہے؟ سونا کدے قضا نہیں کی تھی. حدیث پاک چاہتا ہے نبی پاک علیہ السلام نے این کر کے نا انگلی دا اشارہ کیتا. صوفیاء فرماتے ہیں کہ 18,000 فرشتے دی ڈیوٹی ہے سنگل پاک کے تے کھچ کے سورج نو غروب کر دے. نبی پاک علیہ السلام نے این کر کے اشارہ کیتا نا تے اگے روز فرشتے سورج کھچ کے کھڑ دیں. اج حضور علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا تے سورج ملائکہ نو لئی آؤں ہے. ملائکہ گلہ کرنے لگ پہ قیامت تے نہیں آگئی؟ جواب ملیا قیامت نہیں, مصطفیٰ دی انگلی دا اشارہ آگیا ہے. قیامت نہیں آئی, حضور دی انگلی دا اشارہ آگیا ہے. کون ہے دوالی دے غلاموں میرے نبی نے اشارہ کیتا, میرے آقا نے یہ کر کے انگلی دا اشارہ کیتا ڈوبیا سورج واپس آ رہا ہے. گڑیالہ شرکی دے رہنے والیو گرد و نواں تو آنے والیو ایمانداری دے نال دسیو جدی ایک انگلی چی اتنی طاقت ہے او دے پنجے چ کتنی طاقت ہوئے گی, جدے پنجے چ اتنی طاقت ہے او دے بادو چ کتنی طاقت ہوئے گی, جدے بادو چ اتنی طاقت ہے پورے تن چ کتنی طاقت ہوئے گی, جدے ایک تن چ اتنی طاقت ہے او دے 5 تن چ کتنی طاقت ہوئے طاقت ہے. پھر او دے 5 تن دی طاقت دا کی حال ہوئے گا. نبی پاک علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا تے ڈوبیا سورج واپس آ رہا. اللہ فرمائے کملی والے جتھے آکھیں گا میں سورج کر دیواں گا.
پر کملی والے تو راضی ہو جا ورفعنا لک ذکرک سونیا اسا تیرا ذکر بلند کیتا ہے تے تیرے لئی کیتا ہے ہن کنا کو کیتا ہے عزیزان گرامی قدر حضرت بی بی فاطمہ تے شفا بنت عوف میں گل تھوڑی اگو جا کے شروع کراں آپ فرما دیا کہ نبی پاک علیہ السلام دی ولادت والی رات ہوئے تے اسی چل کے سیدہ آمینہ دے گھر آئیاں ساری رات سیدہ آمینہ دے قدمہ چ بیٹھ کے گزاری جدو ہویا نا نور پیر دا ویلا نور دا تڑکا لگا تے اسی ویکھیا تے آمینہ دی گودی چ نور چمکیا آمینہ دی گودی چ سارے بولو آمینہ دی گودی چ نور چمکیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں دی گودی چ آگئے ادھر حضور صلی اللہ علیہ وسلم دی پھوپھی جان حضرت بی بی صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ لگا کہ اللہ کریم نے میرے ویر عبداللہ نو پتر عطا فرمایا ہے تے نبی پاک علیہ السلام دی پھوپھی جان سرمے دانی ان کر کے پلو دے نال بننی تے چل دی آ رہی تے نالے کہندی جا رہی صفیہ جلدی جا سرما جا کے آپ ہی پاویں جدو آ کے نبی پاک علیہ السلام دی ماں زاگ والی آنکھ ویکھی نا تے ہتھوں سرمے دانی ڈگ پئی خیال آیا صفیہ سرما پان دی لوڑ نہیں سونا سرما پا کے آیا ہے ان نبی پاک علیہ السلام دے گھر دی کیفیت ہے ادھر نبی پاک علیہ السلام دے دادا جان فرماتے میں ساری رات کعبے گزاری جدو نور دا تڑکا لگا میں نو خیال آیا میں گھر جاواں تے جا کے بیٹی آمینہ دی خبر تے لواں حضور دے دادا جان گھر آ گئے تے سید آمینہ ول ویکھ کے فرماتے نے کیف حالک یا بنیا بیٹی آمینہ تیرا کی حال ہے تے حضور دی اماں جان جواب دے دیا نے قالت یا ابا الحارث ولد لک مولود العجیب ابا جی رات دا تواڈے گھر عجیب ہی پتر آ گیا ہے رات دا تواڈے گھر عجیب ہی پتر آگے ہے میں دسا لگا کون نبی پاک علیہ السلام دا ذکر کرد ہے رات دا تواڈے گھر عجیب ہی پتر آیا ہے لفظ عجیب اوتھے بولیا جاندہ ہے بچہ ایسا پیدا ہو جائے دو سر ہون تین ہاتھ ہون تین پیر ہون اوتھے لفظ بولی دے عجیب جدو سید آمینہ کہنا ابا جی عجیب ہی پتر آیا ہے حضرت عبدالمطلب فرما دیں بیٹی آمینہ جسم تے پورا ہے عرض کی تھی ابا جی اجے تے میں کہیں نہیں عجیب ہے ہونے جدو تسی ویکھنا ہے تسی بھی آکھنا ہے عجیب ہے لیا بیٹی بخا سید آمینہ کہنے ابا جی ٹھہر جو حضرت شفا نو واد ماری تے جناب فاطمہ نو واد ماری فرمایا تسی دو میں کول سو جدو میرا لال میری گودی چاہے جی بی بی اسی کول ساں فرمایا ذرا دادے نو دسو تے سہی اے دے پوترے دی شان کی ہے ذرا دادے نو دسو اے دے پوترے دی کون ہے دے والی دے غلاموں میرے نبی دے دادا جان نے فاطمہ بلوے کیا میرے آقا دے دادا جان نے فرمایا دس فاطمہ میرے پوترے دی شان کی جناب فاطمہ عرض کی تھی لجپالا جدو سونا ماں دی گودی چی آئی میں جیڑے پاسے نگاہ ماری نور نوری ویکھیا بابا جی میں سجے نگاہ ماری تے نور نظر آیا میں کھبے نگاہ ماری تے نور نظر آیا میں سامنے نگاہ ماری میں نور نظر آ رہی ہے بابا جی موک دی گل موکا دیواں جدو میں آمینہ وال ویکھ دی رہی آمینہ دے کپڑے بھی نور پہ لگ رہے نبی کریم دے دادا جان نے بی بی شفا وال ویکھیا فرمایا شفا دس تو کی ویکھیا ہے کہ بی بی شفا کہہ دیئے لجپالا فاطمہ تھلے پئی ویکھ دی سی میں یوتے پئی ویکھ دی سا میرے آقا دے دادا جان فرمایا دس کر کی ویکھیا آئی بی بی شفا نے عرض کی تھی لجپالا نیا سمانا دے تارے ویکھے نے تارے تھلے تھلے لگی آؤں مینوں یہ جے لگا دی میں تارے ٹوٹ کے میرے سر تے ڈگن لگے پھر آمینہ دی گودی چ نور چمکیا تارے واپس چلے گئے مینوں پھر پتہ لگا کہ تارے سر تے نہیں ڈگن لگے تارے آمینہ دے نور کولو نور دی خیرات لینا ورفعنا لک ذکرک سونیا بلند کیتا ہے کنا بلند ہے جے ماں دی گودی چاہے تے تارے محمد دے نور کولو نور دی خیرات لینا ہو دینے تارے میرے نبی دے نور کولو نور دی اچھا اے دا ترجمہ کیتا ہے سیدی اعلیٰ حضرت نے ہون بھی بولو ہاں سبحان اللہ ہون کی ہے اعلیٰ حضرت کو ہر بندے دی سمجھے چاہتا ہے اعلیٰ حضرت انہوں سمجھے چاہتا ہے جی ماں بھی اعلیٰ ہوئے جی دا ابو بھی اعلیٰ ہوئے استاد بھی اعلیٰ ہوئے تے شگرد بھی اعلیٰ ہوئے
پھر پتہ لگتا ہے کہ یادیں نے اعلیٰ حضرت یہ نقشہ جو سیدی اعلیٰ حضرت نے کھچیا تو میرے امام فرماتے نے صبح ہو طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صبح ہو طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا نور کی خیرات لینے آیا ہے تارا نور بی شفا بولیاں بابا جی منو پھر پتہ لگا تارے میرے سر تے نہیں ڈگن لگے اے آمینہ دے نور کولو نور دی بولو تے صحیح اچھا جدو بی بی شفا تے فاطمہ چپ کر گئی ہے نا حضور دی شان دا سکے نبی پاک علیہ السلام دے دادا جاننا سید آمینہ وال ویکھیا فرمایا بیٹی اے تے سن تیرے کول انہاں نے تے ویکھیا اینا کچھ تیری تے گودی چایا ہے تو کی ویکھیا ہے بیٹی تیری گودی چایا تسا کی ویکھیا ہے نبی پاک علیہ السلام دی اماں جان جواب دین دیئے نے ابا جی سوال اے نہیں میں کی ویکھیا ہے سوال اے وے میں کی نہیں ویکھیا حضور دے دادا فرماتے ہیں بیٹی آمینہ پھر کی ویکھے آئی عرض کی تھی ابا جی جدو سونا میری گودی چاہیا نا جتوں سورج نکل دا ہے میں اوہی جگہ ویکھ لئیے جتے سورج ڈوب دا ہے میں اوہی جگہ ویکھ لئیے جدو اینیاں شانہ سنیاں نا نبی پاک علیہ السلام دے دادا جان نے تے سید آمینہ والے کے فرماتے ہیں اچھا ہن بخاؤنا جے کہ مارنا جے لیاؤ بخاؤ تے صحیح چکیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حضرت عبدالمطلب دی چولی چپا دیتا جدو پہلی بری دادا جان نے پوترے نو ویکھیا آج پہلی نظر ہے دادے دی پوترے دے مکھ دے ہن ایتھے نقشہ کون بیان کر سکتا ہے کوئی ولی ہی دس سکتا ہے آگے دی سنی شیر بڑے پڑھ دیں میں کہا سکتا ہے خوشکی پھیلانا انہیں ایڈا وڈا اشتہار بنا کے مولوی دا نام لے کے تھلے مضمون کیا جی لاما سب خوشکی پھیلائیں گے میں کہا جیسی خوشکی آلے نہیں عشق رسول دی مستی آلے ہاں جو تو پہلی بری دادا جان نے پوترے نو بیکھیا او گولڑے دا شہنشاہ بولیا او گولڑے دا تاجدار بولیا تے گولڑے دے تاجدار نقشہ بیان کر کے فرماتے نے مکھ چند بدر شاشانی مکھ چند بدر اچھا بھئی بے ذوقے نہ بنو ذوق والے بنو چترا جو ہاتھ کٹ کے بلند کر کے میرے نبی دی ناد پڑھو تے سارے گونج پا کے آنکھوں مکھ چند بدر شاشانی مکھ چند بدر شاشانی متھے چمک دلا نورانی کالی زلف دے آنکھ مستانی کالی زلف دے آنکھ مستانی مخباری اکھی نمد بریاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما احسن کا ما احسن کا ما اکمل کا سبحان اللہ سبحان اید کر کے میرے نبی نو ویکھیا تے نہیں اس صورت نو میں جانا کھا اس صورت نو میں جانا کھا جانا کھا کے میں جہانا کھا جانا کھا کے میں جہانا کھا سچی آنکھا تیرا بھی میں شانا کھا جس شان تو شانا سب بنیا سبحان اللہ سبحان
اللہ سبحان اللہ سبحان اللہ کتھے میری علی کتھے تیری ثنا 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 گستاخی اکھی کتھے جالڑیاں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ساری دنیا دے کمال ایک پاسے پر حسین دے نانے دی زلف دا بال ایک پاسے ادنا تے آلہ ایک پاسے سب نور اجالا ایک پاسے ناصر سب دنیا پر ساڈا کملی والا جدو پہلی وری دادے نے پوترا ویکھے ہے نبی پاک علیہ السلام نو سینے لایا خانے کعبے آئے خانے کعبے دا طواف کیتا تے شکر ادا کیتا یا اللہ تیرا شکر ہے یا اللہ تیرا شکر ہے جنہیں اے لال سانو عطا فرمایا ہے جے کو خشک مولوی فتوہ نہ لاوے جنہیں سب تو پہلے میرے نبی دی ناد بڑی ہو بھی میرے نبی دا دادا ہے تے پر ناد بڑی ہے انداز نہیں رلا ہے کاری شاہ غالی نہیں بڑی شباد کمر علی بھی نہیں پڑھی ناد پڑھی ہے تو نبی پاک جی حضرت حسان بن ثابت نے پڑھی ہے ایک ہی گل ہویا 60,000 روپیہ لے کے سٹیج سنیاں دا روٹی بکرے نہ سنیاں دی پیسے سنیاں دے عقیدے سٹیجاں دے غیراں دے تے جی رات کو چول مار دے سویرے چیتی صاحب نے جا کے پوچھا دسو جی راتی ناد کھانے آئے گل کیتی ہے تے چیتی صاحب چنگے آکن 60,000 انہوں دیتے کہ منوں او دے کو جا کے پوچھنا جی سبحان اللہ کو تے ناد سنا ماں حضرت حسان بن ثابت میرے نبی دی ناد پڑھ دے سن تے حضرت حسان دا انداد کیے میرے نبی دی ناد پڑھ دینے فرما دینے ساعتی شاجارو ناتاقل حاجارو شکل قمارو بے اشارت ہی لے آؤ شاہ حمود قادری نے ترجمہ کرے لے آؤ شبہات کا مفریدی ترجمہ کرے انہوں تو دی بڑے جانے پتہ نہیں مولوی بھی کر دے کہ نہیں کرتا سبحان اللہ کو میں کرنا حضرت حسان میرے نبی دی ناد کے نے پڑھ دینے کون ہے اندے والی دا مکوے کے فرما دینے ساعتی شاجارو میں درختہ نو چل دیا ویکھے ہے ناتا کل حاجارو پتھرانو بول دیا ویکھے ہے شکل کمارو چاند دے 2 ٹکڑے ہوندہ ویکھے ہے دسو حسان کی میں ویکھے ہے فرما دے بے اشارات ہی نبی دے اشارے نل ویکھے ہے ناتے ہی ہوئی نا سبحان اللہ سبحان اللہ ایک ہی ساری رات بکریاں دا واڑا ہی صاف کروں دے رہو یہ حسن علی گال نہیں رونا علی گال لے اینہ کو لو جان چھڑاؤ علماء نال پیار کرو نبی پاک علیہ السلام دے دادا جان نے حضور دی نعت پڑھی خانے کعبے آئے تے اللہ دا شکریہ ادا کیتا یا اللہ تیرا شکر ہے جنہیں پتر عطا کیتا حضور نو لے کے گھر آ گئے سیدہ آمینہ دے نال لٹایا میں دس لگا حضور دا ذکر کدوں دا بلاندے تے کتھوں تک بلاندے اچھا ہن نبی پاک علیہ السلام نو لٹا دیتا قریب ہی بجا سی گھوڑا حضرت عبدالمطلب دا او دے کے گھا پایا تے پتہ کنا پایا ہے جنہ رود پوندے سن اس تو ڈبل آج ڈبل کیوں پایا ہے نبی پاک علیہ السلام دے دادا جان دے سن کئیاں نو ملاد دے خرچے تو پیڑ اٹھنی ہے آج کھا ڈبل پا کے دس نے ملاد تے خرچہ بھی کرید ہے ڈبل کھا گھوڑے نو پایا تے تھاپڑی ماری تے حضور دی امی جان سمجھ گئی ہیں جڑا گھوڑا پہ تیار کر دینے کتے چلے نے تے سید آمینہ کہنے گیا ابا جی کتے چل رہے فرمایا بیٹی میں چلا مرو زہران یہ مکے دے نال ایک پنڈ ایک وادی ہے ایک بستی ہے جیتا نام ہے مرو زہران ان سوال یہ پیدا ہوندہ پتر تے کار آیا ہے اوتھے کی لین چلے نے بس حضور دے دادا جان نہیں چلے مکے چ جی دے گھر بھی بچہ جمدا ہے نا او اوتھے جاندا ہے کیوں جاندا ہے اوتھے ایک پادری رہندا ہے جیدا نام ہے ایس
वडेरा जिहा बाबा है, साल च एक बारी मक्के आउंदा है, कोहे सफा दी वादी ते चढ़दा है ते चढ़ के ऐलान करदा है मक्के वालेओ खबरदार रहा जे, होशियार रहा जे, अन करीब मक्के च एक बच्चा पैदा होवेगा, अरब दा वाली होवेगा ते अजम दा मालिक होवेगा। क्या बात। वो ऐस आउंदा है साल च एक बारी, ऐलान करदा है, वापस चले जाता है। हुण मक्के च जिहदे घर भी बच्चा जमदा है ना, उत्थे जाके ना ऐस दा बूआ खड़काउंदा है। वो बाबा बेचारा वडेरा जिहा सुता पे उठ के बाहर आउंदा है, आके पुछदा हाँ जी किधर आए हो? आखे पुछन आया राती साडे घर एक बच्चा पैदा होया, हाथ भी सोहणे पैर भी सोहणे रंग भी सोहना है, लिशका पिया मारदा किते ओही ते नहीं जिदा तू ऐलान करके आउना है। ऐस ने आखना निकल जाओ, अजे नहीं आया, क्या बात। निकल जाओ अजे। इन्हें आखना जो पैसा तेला लैना ही तो लै लै, तो तू कह दे हो ये तेरा की जाता है। हो सकना बुढ़ा हो गया, को मुख मुका करने की उम्र है, जो आया ही नहीं मैं क्यों आखा आ गया है। इन्ना बड़ा ही तंग करना, जो ऐसे ने पै जाना ना तंग, हो सकना लात मना तुझ उम्र लिख नहर आ जेड़े बुत्तां दी पूजा करते हो ये सारे मुँह परने पे सन। इन्हें आखना बुत तो कोई नहीं डिगया, हो सकना निकल जाओ फिर अजे नहीं आया, जो वो आएगा लग पता जाएगा। वरफाना लाका जिक्र रख सोने तेरा जिक्र तेरे लई बुलंद कीता है। अजे आए नहीं जिक्र है, ऐसा ना निकल जाओ, वो आएगा पता लग जाएगा। इन्होंने बेचारे वापस होना तो ऐस ने इंज करके बूहा बंद करना। वो जड़ा सुता पे बंदा उठे तंग ही होंदा है ना, उन्हें बूहा बंद करके ना मुँह चखना लै बुत्तां दे पुजारी ना होण ते पूजने बुत ते आखना मुहम्मद साडे वल आया, उन्हें को तुहाडे वर्गे पलीतां वल आउणा। इन्होंने बेचारे उदों की पीड़ पई है, साडे वल किहड़ा आए ने। मैं कहा नहीं आए तो टिंडा खुरको जिन्ना वल आए ने उन्होंने तो चाह कर लैण दिओ। ये बेचारे उदों के खज्जल होंदे फिरदे ने, साडे वल किहड़ा आए ने। हो सकदा निकल जाओ, को बुत्तां दे पुजारियां वल आउणा है, इन्हां वापस आ जाना। जो हुजूर मां की गोदी च आए ना, नबी पाक दे दादा जान ने अपना घोड़ा तैयार किया ते नबी पाक अलैहि सलाम दे दादा फरमांदे ने बेटी आमिना मैं ना जावां पता करके आवां ये ओही ते नहीं। अच्छा भी दयाला शर्की वाले हो, ये जे तो उत्तों लगा दिओ तुहाडी मर्जी, जे सीने च लगा दिओ तुहाडी मर्जी, परे पंजाब दे बंदे हो वंड तुसीं गल दी आप ही करनी है, मैं सुना के अगे निकल जाना है। पहलों मक्के दे लोग की करते सन, जाके आंदे सन पैसे पूसे लै ते कह दे ओ ही है, उन्होंने तंग करते हैं। हुण हजूर दा दादा चलिया ते कफीयत की है, हुण अंदाज की है। कौन है दिवाली दे गुलामों, पहले मक्के वाले जाके सुते नु टाकी उन्होंने कहते ने पैसे ला ते कहदी ओ कोई आ गया है, ऐस मनदा ही नहीं। नबी करीम दे दादा जान अपनी सवारी ते सवार हो गए। मेरे आका दे दादा जान फरमादे मैं जाके दरवाजा नहीं खड़काया, ओनू सुते नु नहीं खाया, जदों अपनी सवारी ओदे मोहल्ले वाल मोड़ी मैं देखिया ऐसा अपनी छत ते खलो के मेरा इंतजार पिया करदा। पहले ही छत ते चढ़े मक्के वाले जाके आंदे ने कह दी होई है, वो नहीं मानदा। हजूर दे दादा ने फरमाते ना मैं बूहा खड़काया, ना सुते नूं उठाया, ना कुंडी खड़काई। जदों ओदे घर वाले इंज करके घोड़ा मोड़िया ना ते मैं वेख्या छत ते खलोता ते मेरे राह पिया वेखे। लो भी जुमला सुनो के सीने च ठंड पै जाएगी, जिते ईमान दी रत्ती हुई तो उछल के आखोगे सुभान अल्लाह। ऐस दे बूहा खड़काया, कुंडी खड़काई नहीं। हजूर दे दर फरमाते मैं अपना घोड़ा मोड़िया ते वेख्या छत ते खलो के ना मेरा इंतजार पे करे। जिन्ना चਿਰ मैं दरवाजे को पहुंचया ऐस भी थले आ गया, दरवाजा खोलिया मैनू अंदर लै गया, इंज करके चटाई बिछाई सामने मैनू पाया सू ते ये आप इंज करके ना नीवी पा के मेरे अगे बह गया। जो झटकू लंघिया ना झटकू ते मेरे वाल वेख के आंदा आ गया। क्या बात है, क्या बात है, सुभान अल्लाह। वो सुद्धी कौन बोले सुभान अल्लाह। वो आंदे ने पैसे लै ते कह दी होई है, वो आंदा निकल जो नहीं आया। हजूर दे दादा फरमांदे ना मैं पूछया ना मैं दसिया ते सामने भागे ना आ गया। अच्छा हजूर दे दादा फरमांदे यार राती एक बच्चा ते पैदा होया है पर तेनू किवें पता होई है। अच्छा वो आंदे ने पैसे लै ते मुक मका कर ते कह दी होई है। हुण ऐस मनदा है कि हजूर दे दादा ने फरमांदे ने तेनू किवें पता होई है। ऐस पता की आंदा मंगल बुध जुमेरात जुम्मा हफ्ता तवार पीर, राती पीर सी राती आया, राती पीर सी राती आया। हजूर दे दादा ने फरमाते ने आया ते राती है पर पिछले पीर कोई ना जमया होवेगा, उदों पिछले पीर कोई ना जमया होवेगा, उदों पिछले पीर कोई ना जमया होवेगा। तेनू किवें पता है।
ਇਹ ਉਹੀ ਪੀਰ ਜਿਸ ਪੀਰ ਉਹਨੇ ਆਉਣਾ ਐਸ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਨਾ ਜ਼ੁਲਫਾਂ ਦੇ ਵਾਲ ਫੜ ਲਏ ਤੇ ਕੌਣ ਹੈ ਦੀਵਾਲੀ ਦੇ ਦਾਦੇ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਲਜਪਾਲਾ मेरी दाढ़ी दे बाल चिट्टे होंगे बाबा मेरे सिर दे बाल भी चिट्टे होंगे बडेरी उम्र होगी मैं किताबा च पढ़िया है जिस पीरो सोना मां दी गोदी च आवेगा आसमाना ते नूर दा तारा चढ़ जाएगा ऐस कह लगा बाबा मैं जदों दा किताबा च पढ़िया आई जदों पीर दी रात आउंदी है मैं कदे सौ के नहीं वेखिया पीर दी रात मैं अपने घर की छत ते चढ़ जाना ते आसमान वल वेख के कहना चढ़ वे चन्ना कर रुशनाई ते तेरा जिक्र करे दे तारे गलियां दे बिच फिर निमाने ते लाला दे बन गया रे शाला मुसाफिर कोई ना होए कख जिना तो बाबा जी मैं किताबा च पढ़िया जिस पीर वो आवेगा आसमाना ते नूर दा तारा वो बोलो तो सही चढ़ जाएगा ते जो पीर दी रात होंदी है मैं कदे सुता नहीं छत ते चढ़ जाइदा ते आसमाना वाल वेख के आती है तारिया चढ़ जा ते कहंदा बाबा जी राती मैं अपनी अखां नाल वेखिया आसमाना ते नूर दा तारा चढ़ गया इन्नियां गल्लां होईयां ना ते ऐस नबी पाक अलैहिस्सलाम दे दादा कहंदा इन्ने तो सवाल पूछे जे मेरे कोलों इजाजत दियो ते एक मैं भी ना पूछा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दादा ने फरमाया पूछ भी तू की पूछना है ऐस कहन लगा जेड़ा जो राती आया है दसो ओदा नां की रखिया जेड़ा राती आया ओदा ना की रखे है जरा ना ते दसो हुन नबी पाक दे सलाम दे दादा जान दा जवाब सुनी कौन है दिवाली दे गुलामो मेरे नबी दे दादा जान ने फरमाया जेड़ा राती आए ओदा नाम मैं नहीं रखिया मैनू मेरी बेटी आमीना ने दसिया है जदों सोना मेरी गोदी च आया है मेरे कन्ना च आवाज़ आ रही आमीना पुत्र दा नाम मोहम्मद रखना सैयदा आमीना कहदियां ने वादा मारना मान लिया किसे दा पुत्र जमे ओदा बाप नाम रखदा है किसे दा पुत्र जमे ओदा चाचा नाम रखदा है किसे दा पुत्र जमे ओदा दादा नाम रखदा है किसे दा पुत्र जमे ओदा नाना नाम रखदा है जे बड़ी मार मारी है ते यार बेली ना रख दे आवाज आई आमीना पुत्र दा नाम मोहम्मद रखी यार भी मेरा ही है ना भी मैं ही रखना यार भी ते ना भी वरफाना अल्लाह का जिक्र सोने तेरा जिक्र तेरे लई बुलंद कीता है तेरा जिक्र तेरे किसे दे सबाबना नहीं तू ते आप सबाबे कमली वाले आ तेरा जिक्र मैं तेरे लिए बुलंद कीता है हुजूर दे दादा जान घर आ गए पक हो गया ओ ये अच्छा एक निशानी दसी सी ऐस ने वो जो काफर आते सन आते सन कहती हो ही तो जो बहुता तंग पैंदा सी ते बुतां दा पुछदा सी मुंह परने पे ने
منہ پرنے ادھر یمن چک عاشق گزریا نام ہے عامر یمنی وہ بوت دی پوجا کر دیا تے ایک ہی بیٹی ہے تے بیمار ہے تے بوت دے سامنے پہ کہندے شفا دے دے مل جائے بڑی دیر ہوگی تینوں ٹاکی شاکی مار دیاں تیرا دھیان تے انہوں کر دیاں تے توں صحت نہیں دیتی ایک دن تانگی پہ گیا کہنے لگا جنانی اپنی نو انہوں بڑا پوجے ہے بڑا صاف ستھرا کیتا ہے انہیں دیتا کچھ نہیں کوئی تھی ہے تے وہ بھی بیمار ہے او رات سی نبی پاک دی ولادت دی تے عامر کہنے لگا آج تو بعد میں انہوں کو نہیں پوجنا ایک ہی دین دائی ہمیں ٹاکیاں مروائی ہوں دا واہ جی واہ زندہ باد وہ سن نا جڑے بوتان دیا ناسا جو انج کر کے کٹا بار کر دے سن نالے رب مان دے سن وہ خوش نصیب ہو حضور دی آمد تے نا خوشی کریا کرو مدینے والا آیا تے سانو خدا دی وحدانیت دا پتہ بھی لگ گیا ہے یہ تے صدقہ نبی پاک علیہ السلام دے میلاد ہے عامر یمنی نہ تنگ آ گیا کہنے لگا میں انہوں کو نہیں پوجنا اینی گل کر کے نا تے عامر یمنی کانڈ کر کے بوت وال تریا تے پیچھو بوت منہ پرنے جا پیا اینے سال ہو گئے سن پوجدہ سی تے تھی واسطے شفا مانگدا سی کدے نہیں سی بولیا جدو ڈیکا نا منہ پرنے وہ تو نو بھی بولے ہے عامر کہنے لگا میرا کمرہ روشن ہو گیا تے میں بڑا حیران ہاں ایک تے منہ پرنے جا پیا دوجا نور جیا کا دا روشنی جی کا دی ہے تے اینا نور تے اینی روشنی بوت چوں بعد آئی کہنے لگا چل میں تے شفا نہیں دیتی مکیو آگئی جنہیں شفاواں دینیاں ہیں مکیو آیا جنہیں شفاواں اینی گل کی تھی بی بی گولی بیٹھی تھی کہنے لگی چل کدے بولیا نہیں اینی در ہوگی صفائی کروں دیں تے بول ہی پہ ہے اینو پوچھ جیڑا جو آیا ہے کتے ویڑے آیا کی پوچھ کے جا کے او دا نال لئیے تے کی بوت چو بعد آئی عبداللہ دا پتر ہے عبدالمطلب دا پوترہ ہے تے عبدالمطلب مکہ دا چودری ہے اچھا چودر ساجدی ہے نبی پاک علیہ السلام دے دادے تے سر تے ہون چکڑ چودری یار کوئی ہے چودری کوئی ہے ایمی اگلے دا واسطہ کارو جاڑا نالے چودری بہت ہیں لیکن جے چودری ویکھنا سی تے میرے نبی دا دادا سی جڑا کعبے دا متولی تے مکے دا چودری ہے بوت چو وادائی نام محمد ہے آیا عبدالمطلب دے ویڑے وے ہون جو تو نور جیا ویکھیا نا نور تے عامر یمنی کہنے لگا جے کدھر میری بیٹی نو شفا مل جائے نا تے نور والیا میں تینوں ملن مکے آوان گا میں تینوں ملن مکے آوان گا عامر دا مکان سی 2 بلڈنگاں والا اتلی بلڈنگ تے بیٹھ کے نا عامر بت دی پوجا کردا سی نیچے والی بلڈنگ تے او دی بیٹی بیمار تے پلنگ تے پئی رہندی ہے کدے نہیں اٹھی ہاتھ پیر کام نہیں کر دے ہر ویلے بت دے سامنے بیٹھ کے شفاواں منگدا ہے بت جدو ڈگیا نا منہ پرنے تے اتے نور ہے کون ہے دیوالی دے غلاموں یا جی عامر بت نال گلاں پیا کر دے اچانک ویکھیا کسے دے قدماں دی آواز آ رہی جدو عامر دی نگاہ پئی او دی بیٹی سیڑھیاں چڑھ کے اوپر آ رہی عامر بیٹی نو سینے لا کے کہدا بیٹی دس تینوں شفا کیویں ملی تے بیٹی کہدی بابا جڑا نور والا یوتے تینوں ملی ائی تھلے مینوں وی ملیا جڑا تینوں ملیا او تھلے آ گیا سونا آ گیا ہن نبی پاک علیہ السلام دی امی جان حضور نو گودی چکے ہیں اینا نور سرکار دی والدہ فرماندیاں مکے بیٹھی ہیں ملک شام دے محل پی وینی ہیں مکے بہ کے ملک شام دے تے کون ہے دیوالی دی ماں میرے نبی نو لے کے کہدی ہے دور دنیا تو ہمیرا ہو گیا دور دنیا تو ہمیرا ایک میرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا جدو تیرا تے میرا نبی اپنی ماں دی گودی دی اندر آیا ایران دایا آتش کدائے 1000 سال گزر گیا آگ پئی بال دیئے لوگ آگ دے سامنے بیٹھ کے آگ دی پوجا کر لینے جدو حضور آگئے آگ پہنچ گئی ہے آگ پہنچ گئی ہے آگ پہنچ گئی ہے
انہاں نجومی بلا کے پوچھیا دسو اگ نو کی ہویا ہے؟ نجومی کہہ لگی اگ دی پوجا کرنا والیو تہانوں نہیں پتا سونا ماں دی گودی چ آ گئے اگ دی پوجا نہیں رب دی عبادت کرنی پینی ہے کہ نجومی بھی کہہ رہے آ گیا سونا سویرا دور دنیا تو ہنیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی والدہ حضرت سیدہ آمینہ حضرت سیدہ آمینہ دی گودی چاہے اچھا ایتھے بھی ایک سوال ہے جدو آکھی ہے نا سیدہ آمینہ تے کئیاں بچارے دے ٹیڈے چ مروڑ پھردا ہے دیکھو جی تسا سیدہ آکھیا تو میں کہا پھر کی ہویا ہے آخر مومنہ ہوئے گی تے سیدہ ہوئے گی معاذ اللہ نبی پاک دی ماں نے تے کلمہ نہیں پڑھیا حضور دے ابا جان نے کلمہ نہیں پڑھیا میں کہا مولوی جی منجی تھلے ڈانگ پھیرو جے میرے نبی دے ماں پہ مومن نہیں تے کائنات تے چجے تک مومن جمعے ہی کوئی نہیں جے حضور دے ماں پہ مومن نہیں تے کائنات تے چجے تک مومن جمعے تقریر میں اتھے مکا لئی سی آگے یا سونا سویرا ہو گیا بس انہیں سنگی کہتے ماں دی شان تے کیوں نہ ہوئے میں نبی پاک دی امی دی شانی بیان کروں ساڑی ماں دی شان ہوئے تے اسی راضی ہونے ہیں تے جے مدینے والے دی امی دی شان بیان کریے مدینے والا راضی ہوندہ ہے جے حضور دے ماں پہ مومن نہیں تے کائنات تے چجے تک مومن جمعہ کوئی نہیں نبی پاک علیہ السلام دے ابو جان دا نام ہے حضرت عبداللہ والدہ دا نام ہے سیدہ آمینہ عبداللہ دا معنی اللہ دا بندہ آمینہ دا معنی امن والی آمینہ دا معنی امانت والی آمینہ دا معنی ایمان والی تے جیدہ ابو ہوئے ہی اللہ دا بندہ تے جیدی ماں ہوئے ایمان والی پھر انہاں دے ایمان چ کادا شک رہ گیا ہے انہاں بیچارے نوں مناظرے نہیں بڑی پئی ہے جی نبی پاک دے ماپیاں کلمہ نہیں پڑھیا مناظرہ کر لو میں کہا مناظرے مقابلے مجادلے بڑی دیر دے ہوندے نے پئے ہن جے مناظرہ کرنے تے فیصلہ کرے گا چھیدہ دو دی کون فیصلہ کرے گا اگر چھیدہ دو دی فیصلے کر دے میں نہیں کر دے بالٹی چکو دودھ لین چلی ہے مولوی وڈی ساری بالٹی لے لی پیچھے میں مسکین نمانا نکی جی بالٹی لے کے مولوی دے پیچھے پیچھے مولوی جا کے نہ چھیدے دودھ ہی اگے بالٹی رکھے آندا ہے اب 5 گڑویاں دودھ پا دے چھیدے مار کے ٹھوڑا بالٹی پران سٹی مولوی بالٹی چکن گیا پیچھے میری واری میں کہا چھیدے 1/2 کلو دودھ دکھے بسم اللہ جی آیا نو دودھ پہ گیا میں کہا چھیدے کنے پیسے آخر رہن دیو پیسے کی کرنے نے تُسی آئے ہو گل بن گئی ہونا چلو مولوی نو پھاٹی چڑھ گیا بالٹی لے کے چھیدے دوالے ہو گیا میں 5 گڑویاں دودھ لینا دودھ نہیں ہے چھیدہ آندا مولوی صاحب دودھ ہے تو انو عقل نہیں ہے آخر عقل علی کیڑی گل ہے وہ کڈی کبھی سبحان اللہ نہ کون ہے ایک کری بولی تھا کاکا تو تے میرا نام نکالا ہے اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی یہ اللہ پاک دی پاکی ہے اللہ اکبر یہ ایک باری لو تو سوار کے لو سبحان اللہ رب تے راضی ہوئے نا میرا بندہ منو پاک پہ آندہ ہے میں ایک جاتے تحقیق کرنے گا بابا فرینڈ تے بیٹھا تھی لوگ کہتے ہیں سبحان اللہ سبحان اللہ وہ میں کیا انہوں تے پھڑو کسے پاسے دی سبحان اللہ سیدھی پتری کرو بھئی یہ جڑے فرینڈ تے آکے بیٹھ جائیں توجہ فرماؤ وہ چھیدہ لئی بالٹی تے مولوی تے گل پہ گیا آندہ دودھ نہیں ہے چھیدے تے گل پہ گیا مولوی آندہ دودھ ہے عقل نہیں ہے تینوں اخی عقل علی کیڑی گل پیسے تینے دودھ لینا ہے اس آگا بے شک پیسے دے کے لینے تینوں نہیں پتا دودھ خدا دا نور بالٹی گندی لے ہیں میں کہا مولوی مناظرہ چھاڑ فیصلہ ہو گیا ہے فیصلہ چھیدے دو دی کر دیتا 10 چھیدے سکول دیئے کنیاں پڑے ہیں آندہ جیوں جمعیاں ڈنگر چارے میں تو ساری عمر سکولے بڑھے ہی نہیں میں کہا فیصلہ ہو گیا مولوی تیرے نالوں تے چھیدہ دو دی چنگا ہے جنہوں پتہ ہے دودھ خدا دا نور ہے گندے پانڈے چ نہیں پائی دا رب نو نہیں پتا محمد میرا نور ہے میں کنہ شکمہ چپا کے یار دنیا تے بھیجنا ہے اللہ نہیں جاندہ محمد میرا نور ہے نعرہ رسالت نعرہ حیدری اللہ نہیں جاندہ رب تے بدرجہ اولا جاندہ ہے نا اے میرا نور ہے میں کنہ شکمہ چپا کے یار دنیا تے بھیجنا ہے اے تے قیامت دا دن ہوئے گا تے لگ پتہ جائے گا میرے نبی دی امی دی شان کی ہے کون ہے دیوالی دے غلاموں جدو قیامت دا دی آڑائے ہونے اللہ دی بار گئے ہوئے دی نبی بھی آنگے نبیاں دیاں ماوا بھی آنگیاں تے
قیامت والے دن نبیاں دیاں ماواں رب دی بارگاہ چ آپو اپنا تعارف کران گیاں کوئی آکھے گی میرے ول دیکھو میں نون جی اللہ دی ماں کوئی آکھے گی میرے ول دیکھو میں ابراہیم خلیل اللہ دی ماں کوئی آکھے گی میرے ول دیکھو میں اسماعیل ذبیح اللہ دی ماں کوئی آکھے گی میرے ول دیکھو موسیٰ کلیم اللہ دی ماں کوئی آکھے گی میرے ول دیکھو میں عیسیٰ روح اللہ دی ماں اس ویلے تیرے تے میرے نبی دی اماں کھڑیاں ہون گیاں کون ہے دیوالی دی ماں اپنا تعارف کرائے گی میرے آقا دی ماں فرمائے گی نہیں گلاں کرنا والیو کوئی نون جی اللہ دی ماں کوئی ابراہیم خلیل اللہ دی ماں کوئی اسماعیل ذبیح اللہ دی ماں کوئی موسیٰ کلیم اللہ دی ماں کوئی عیسیٰ روح اللہ دی ماں ذرا میرے ول دیکھو میں حبیب اللہ دی ماں میں حبیب اللہ دی ماں ایک قیامت والے دن میرے نبی دی ماں اپنا تعارف کرائے گی تیبہ جئی چھا کوئی نہ تیبہ جئی چھا کوئی نہ سونے دیا پوتے کوئی نہ او دی ماں جئی ماں کوئی نہ قیامت نو حضور دی ماں اپنا تعارف کرائے گی صاحبو ماں دی قدر کریا کرو ماں بڑا عظیم رشتہ ہے کوٹھی ہوئے چنگی وک جائے تے اللہ دوبارہ عطا کر دے مکان وک جائے اللہ دوبارہ دیندہ ہے کاروبار ہوئے گھرگ ہو جائے رب دوبارہ دیندہ ہے کار چلی جائے رب دوبارہ دیندہ ہے لیکن ماں باپ ایسی عظیم نعمت نے یہ تور جانتے دوبارہ نہیں مل دے تے ایک بات اور یاد رکھو اپنی ماں نال دا پیار جاگتے کوئی نہیں کر دا جی میں جمن والی ماں پیار کر دی ایمے کو پیار کر دا بولو بولو ایمے کو پیار کر دا جی میں جمن والا باپ پیار کر دا ایمے کوئی پیار کر دا آج بھی پتر کرو نکلے نا تے ماں دعا دے کے طور دی شاللہ خیری جامے تے خیری جامے تے جدو تک پتر واپس نہیں ہوندہ ماں راما ویخ دی ہے تے دروازے وال ویخ کے سارے سوتے ہوندے نے تک ماں جاگ دی ہوندی ہے اجے تک میرا لال نہیں آیا اجے تک میرا لال نہیں آیا صاحبو ایک ادھر پتہ لگے گا جدن ماں مر گئی ایک ہوندی ہے جگ بیتی تھی ایک ہوندی ہے ہارٹ بیتی میں اکثر ہارٹ بیتی سنایا کرتا 5 سال دی میری عمر سے جدو میری ماں دا وصال ہویا ہے والد محترم نو اکھاں تو نظر نہیں ہوتا میرا باپ نہیں بینا میری ہمشیری بھی کوئی نہیں صرف اسی 2 ویراں لیکن ماں مر گئی تے ویڑا ویران ہو گیا اے عاقب علی نقش بندی اپنے ہتھانا کپڑے بھی آپ دھوندا رہا اپنے ویڑے دی صفائی بھی آپ کردہ رہا اپنے گھر روٹی بھی آپ پکاندہ رہا تے مدرسے پڑھن بھی جاندہ رہا لیکن ایک گل یاد رکھا اے عاقب نقش بندی عاقب ایمیں نہیں بنے ہاں پیچھے ماں دی دعا ہے میری ماں دعا کر دی سی یا اللہ پتر دے بھی میں نبی دے دین دا عالم بناواں نبی تے دین دا خادم بناواں تے جدو میرا وڈا پائی پیدا ہوئے نا تے میری ماں گڑتیاں دین والے بڑے چاہ چڑھ دے نا سارے نو چاچے بابے تائے سارے دن اساں گڑتی دینی ہے تے میری ماں کہنے کی نا بھئی نا گڑتی کسے نہیں دینی محلے چو او بی بی لب کے لے آؤ جڑی نبی پاک دیا ناتاں پڑھ دی ہے او بی بی کو لوگ گڑتی دوائی میرا وڈا ویر نات خان بنیا ناتاں پڑھ دا رہا لیکن بعد اوقات بندے نو حالات ایسا دھکا مار دیں کہ انسان کا سے جو کا نہیں رہندا بس حالاتہ نے ایسا دھکا ماریا انہوں کام کرنا پیا کیونکہ جدہ باپ نبی نہ ہوئے تے ماں سر تے نہ ہوئے تے نکا جا ویر ہوئے وہ پھر ٹبر پالنے بڑے اوکھے ہوں دیں بڑا ویر کام کردہ رہا پھر میری دادی جان ساڑی پرورش کر دی رہی آج میں اس گالے تے رونا کے لئے تو تقریر مکا کے گھر جانا تے بیڑے چھ ماں نظر نہیں نہ ہوندی تے ماں دی وہ گالی یاد ہوندی ہے یا اللہ پتر دے میں نبی دے دین دا عالم بناواں گی اج میں رونا کہ کاش میری ماں ہوندی تے سہیلیاں چ بیٹھ کے گلاں کر دی نہیں میرا پتر ہے جڑا نبی دے دین دی خدمتاں پہ کردا ہے نہیں میرے پتر دی تقریر ہے ماما نو تے چاہ چڑھ دینے نا تے پھر دادی چاہ کر دی سی کدے کدے این کر کے موبائل کھول لینا تے ویکھنا اج 1 سال گزر گیا ہے میں جدو جلسہ مکا کے گھر جانا نا تے میری دادی باہر دروازے تے بیٹھی ہونی تے میں کہا دادی ستی نہیں اکھے تو جو نہیں آیا دادی نے راما ویکھنیاں اس ویلے ہے سی یار کو ماں ہے چل راما ویکھ دیئے 1 سال ہو گیا دادی بھی دنیا تو تر کی تقریر مکا کے گھر جانا تے دروازہ خالی نظر ہی آؤں ہے وہ جگہ ویکھ کے اکھ چو اتر ہوندہ کہ اتھے بے کے راہ ویکھ دی سی صاحبو جے آج ماں دیندہ ہے تے ماں دی قدر کرو اے ماں تر گی تے بات دعا دین والا بھی کوئی نہیں ہوئے گا
अद्धी रात नूं उड़ीका करने वाला भी कोई नहीं होगा, अद्धी रात नूं रामा वेखण वाला भी कोई नहीं होगा। मैं अक्सर एक जुमला बोलना, पिछले दौर की गल, एक बाबे ने अल्लाह की बारगाह च दुआ की थी, या अल्लाह मैनू पुत्र दे ते तेरा घर मस्जिद बनावांगा। की बनावांगा? अपनी मन्नतां भी पाक करो। असी मन्नत माने जी फलाना काम हो जाए 25 तरीक कड़े पा लांगा, मैं 7-8 मुंदरियां पा लांगा, मैं पैरों ते हत्थां च धागे बन लवांगा। ते जे किसी ने पूछना धागा क्यों बने ये दाता साहब तो आंदा है, मैं कहा दाता साहब आप भी बने हैं, मुड़ के नीवी पा लेंदे। मैं कहा औलिया अल्लाह दी तालीम ही नहीं जिदे तू आफरिया फिरना है। बाबे ने किड्डी सोहनी दुआ की थी, या अल्लाह मैनू पुत्र दे ते तेरा घर मस्जिद बनावांगा। किन्ने पुत्र मंगे? नीयत चंगी सी, अल्लाह ने 4 अता कीते, 4 पुत्र, 3 पढ़ लेके ऑफिसर लग गए ते एक सी दरवेश। ते अज भी जेडे बेचारे शहर चलाक उन्होंने कहते हैं जमीन भांडा भी मेरा है, सारा कारोबार भी मेरा, 11 बेलियां चो टैका भी अपना बनाते हैं। तो जेड़ा बेचारा दरवेश होवे ना तो कोई मशवरा लेंदा ते ना कोई देंदा है। एक दिन बाबे ने 4 पुत्र सदे ते कहने लगा, पुत्रो मैं अल्लाह की बारगाह च दुआ की थी, या अल्लाह मैनू पुत्र दे ते तेरा घर मस्जिद बनावांगा। ते हुण पुत्र कहने लगे, अब्बा जी जगह खरीदो, मिस्त्री मजदूर लभो तो मन्नत पूरी करो। बाबे ने जगह खरीदी, मिस्त्री आ गए, मजदूर आ गए, सारा मटीरियल आ गया, मस्जिद बनना शुरू हो गई। दीवारां बुलंद होईयां ना ते छत पैन दी वारी आई ते बाबे ने 4 पुत्र फिर बुलाए। कहने लगा, मैं एक मन्नत होर भी मन्नी सी, या अल्लाह पुत्र दे तेरा घर बनावांगा, जो छत पवेगी छत जन्नत दी मट्टी नाल लिपांगा। हुण चाहिदी जन्नत दी मट्टी। वो जेड़े सन 3 पढ़े लिखे आंदे असी जाने आपो अपने उस्तादा को पता करके उन्हें उस्ताद जी जन्नत दी मट्टी चाहिए। वो तिन्ने गए जाके उन्होंने उस्ताद जी जन्नत दी मट्टी। उस्ताद कहते माता तो नहीं मारी गई, वो जन्नत ही कादी जिथे मिट्टी होवे, निकल जाओ इथों नहीं लभनी। वो दरवेश बेचारा उत्थे सी, उन्होंने किसी आखिया जू नहीं तो किसी पुछया दसिया भी नहीं। वो तिन्ने टिन्ना खुल के वापस आ गए, अब्बा जी जन्नत की मट्टी को नहीं लभी। हुण दरवेश बोलिया, कहंदा अब्बा जी जे इजाजत दिओ तो जन्नत की मट्टी मैं न लियावां। क्या बात। वो हकीकी दरवेश सी, वो चंगा दरवेश सी, वो सही दरवेश सी। साडे ते दरवेशी का रंग भी पुठा पै गया ना। वो जड़ा पन्नी लाउण वाला साडा वो भी पीर है, वो जड़ा बूटी पीने वाला वो भी पीर है। इन्हां को जान छुड़ाओ, जदों तक इन्हां च फसे रहे तुहाडा कख नहीं होना। जे पीर फड़ना ही ते ओ फड़ी जड़ा मुस्तफा करीम अलैहिस्सलाम दी शरीयत दा पैरोकार होवे। एक ही गल होई, पन्नी लाउण वाला पीर है तो पन्नी ला के जो जिहियां गल्लां करदा है ना ते असीं ओह गल्लां ते विस जाने आ। ये साडे पीर दी करामत है। वो 2 सन ना पन्नी लाउण वाले ते उदों वे रज के बह के ते गल्लां करन, ते जदों रज जांदे ने फिर अरशों पार दीयां गल्लां करदे ने। वो गल्लां करदियां ना एक दूजे नूं कह लगा आंदा भी तू जमीन दा वजन ते करके विखा, ये जमीन तोल के विखा। दूजा भी टुन सी, आंदा थल्ले उतर तोल लैने आ। ते साडी जाहिल कौम आंदी ते साडे पीरां दी करामत है, वो पन्नी लाउण वालियां दी, ते असीं ओहदे मुरीद हां जिहड़ा गल्लां ही इहो जिहियां करदा है। नहीं जी नहीं, वो असली दरवेश सी। कहने लगा अब्बा जी मैं लियावां जन्नत दी मट्टी। हुण प्यो भी हैरान ते तिन्ने भरा भी हैरान कि जन्नत दी मट्टी कित्थों लियावेगा। लो भी आखिरी गल ते तकरीर मुकान लगा। कौन है दिवाली दे गुलामो? दरवेश ने पैरों च जुत्ती पाई, जुत्ती पा के दरवेश दौड़दियां अपने घर दे अंदर आया। उन्हें वेखिया वेड़े च मां बैठी, उन्हें आके मां दे कदमां दा बोसा लिया, मां दे पैर चुम के कहंदा अम्मा जी जरा पैरों च जुत्ती पाया जे। माई ने पैरों च जुत्ती पा के इंज करके वेड़े च पैर रखिया। जेड़ी मट्टी मां दे पैरों नूं लगी है उन्हें कट्ठी करके साफे च पा लई। जदों मां ने दूजा पैर रखिया, जेड़ी मट्टी मां दे पैरों नूं लगी उन्हें कट्ठी करके साफे च पा लई। ते निक्की जी पंड बना के मस्जिद दे अंदर आया। कहता अब्बा जी मैं जन्नत दी मट्टी ले आया। बाप भी हैरान, तिन्ने वीर भी हैरान रह गए। दस तू जन्नत दी मट्टी किथों लैके आए? दरवेश दियां अखां चों अथरू आ गए। कह लगा बाबा किसे बाजारों नहीं लैके आया, अपने घरों लैके आया। बाप कह लगा
साडे घर जन्नत दी मट्टी कितों आ गई। दरवेश कहता बाबा मैं ज्यादा पढ़िया ते नहीं, वड्डे होंदियां ते नहीं फायद होया। बाबा मैं पढ़ लेके ऑफिसर ते नहीं लगिया, पर मैं नबी दे मिलाद च जांदा रहा। उलमा मेरे नबी दा फरमान सुनाते रहे ने। मेरे आका फरमाते ने मां दे पैरा थले जन्नत। दरवेश कह लगा अब्बा मेरा इश्क कहता आई जेड़ी मट्टी मां दे पैरा नूं लगदी है मट्टी जन्नत दी मट्टी। है वो जिन्होंने पता मां की है, जिन्होंने मां की कदर का पता है। साहिब वो हाथ जुड़े ने। जे अज मां नाराज है तो जाके मां को माफी मंगी, जे बाप नाराज बाप को माफी मंगी, जे भैन नाराज भैन को माफी मंगी, जे मां रुस गई तो जाके ते ना नहीं रहिंदे। एक ही होया 740 ते 40-50 देगा पका के जी पिंड दा चौधरी मां दा चेलम बड़ा बड़ा कीता है ते विचों करतूत की है। जूंदी जाने मां चादर नूं तरस गई, किधरे मां नूं चादर नहीं लैके देती। जूंदी जाने मां चंगे कपड़ियां नूं तरस गई, मां नूं चंगा सूट नहीं लैके देता। मैं कह तेरी मां तेरे तो नाराज होके मर गई तो मगरों 100 देग भी पकावेंगा तेरे मुंह ते मारी जाएगी। ते जे मां राजी हो के दुनिया तो गई होवेगी, सुखियां खजूरा रख के मां दा खत्म दुआवेंगा। मां भी राजी है, खुदा भी राजी है, मदीने वाला मुस्तफा भी राजी है। ये गल करने वाली मां दी कदर करया करो। इंज कौन वेखदा जी मैं मां वेखदी है। इसे वास्ते मैं ते कहना करना है अज़मतां की सुनावा मां दिया अज़मतां की सुनावा मां दिया के तार दे दिया में दुआवा मां दिया और ना पे प्यारे मोहम्मद मुस्तफा याद जद आया वफावा मां दिया याद जद आया वफावा मां दिया और नाल प्यारा जद तक घर नहीं आवदा रहम बूहे ते निगावा सदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह। जिथे हुंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह। किसे नू मान दौलत ते किसे नू है इबादत ते, सुनिया नू सिर्फ तेरा सहारा या रसूल अल्लाह। वरफाना लका जिक्रक। अल्लाह फरमांदा सोहणिया तेरा जिक्र तेरे लिए बुलंद कीता है। वमा तौफीकी इल्ला बिल्लाहिल अली।